السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ
امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سان مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر اہل بیت ولادت دا میں ذکر کیتا سی۔ یعنی نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد، اونا دا تعارف اور اونا دے حالات زندگی توسا احباب دے سامنے بڑے مختصر الفاظ دے نال بیان کرن دا اعزاز اور شرف حاصل کیتا۔ اس بات دے اندر کوئی شک نہیں، کوئی شبہ نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام دیاں جتنیاں بیٹیاں نے ساریاں اہل بیت دے اندر انہاں دا شمار ہے۔ بعض سادہ لو جڑے نے توجہ دی کمی یا علم دی کمی دی وجہ تو پراپوگنڈے اور فتنے دا شکار ہو کے سوال کردے نے حضرت علی، حضرت فاطمہ اور حضرت حسنین کریمین تو علاوہ بھی نبی علیہ الصلوۃ والسلام دا کو اہل بیت ہے؟ سفید داڑیاں والے لوگ، اتنی زیادہ عمر والے لوگ بھی اس مسئلے دے اندر الجھن دا شکار ہو جاندے نے پراپوگنڈے دی وجہ تو۔ ایک شخص نے سوال کیتا، میں وہ دے جواب دے اندر تفصیل انہوں میں بات دسی۔ نبی علیہ الصلوۃ والسلام دی اتنیاں بیٹیاں اور اگوں نہ دی اتنی اولاد سارے اہل بیت دے اندر شامل۔ کئی بندے بڑے سادے ہوندے کہندے اہل بیت ایڈا وڈا لفظ جدے اندر انے لوگ آ جاندے نے۔ میں اس بندے دی بات تے پریشان بھی ہویا تے مسکرایا بھی کہ یار تینوں اے اہل بیت لفظ ایڈا چھوٹا لگدا ہے کہ تو وہ تنقید نہیں کر رہا، لیکن وہ دی معلومات اتنیاں نے کہ انہیں سمجھے ہے
कि सिर्फ अहले बैत के अंदर आले अली आंदे ने, इस तो इलावा होर आंदा ही कोई नहीं। अहले बैत कोई खास मखसूस तबके का ना है या कोई खास निशान का ना है जिदी वजह तो अहले बैत कहा जाता। तो पहला सादी बात यह समझो कि आहल का माना हुंदा वाले, यानी जिस तरह तुसी अपने उर्दू स्पीकिंग के अंदर लिखते हो ना, अहले वतन को जश्न ईद मिलादुन नबी, अहले वतन को ईद उल फितर मुबारक, अहले वतन को फला फला चीज़। तो अहले वतन तो मुराद हुंदा वतन वाले, अगों होने वाली ना जश्ना जुश्ना मैं ता ना लिया, तुसी कायम हो जाओ। जे थोड़ा कोई प्रोग्राम बनता होया तो चेता रखियो रबीउल अव्वल आ रहे। अहल तो मुराद हुंदा वाले, यानी डसके दे रहन वाले, अहले डसका। ते बैत दा माना हुंदा अरबी दे अंदर घर। आहल अरबी दे अंदर भी इहदा माना वाले, ते साडी स्पीकिंग दे अंदर भी इहदा ओहो ही मान है। ते बैत तो मुराद घर हुंदा है, यानी अहले बैत घर वाले। की माना इहदा अहले बैत? तुहानू बुखार तो नहीं चढ़िया था फिर बोलते नहीं जे, तो महसूस तो हो गया होना मैं गल क्यों की थी। फिर भी ना भी महसूस होए फिर भी तुसी बोलना है। अहले बैत दा माना की है? घर वाले। ते जे बंदा घर वाले घरों कढ़ के आके अहले बैत, घर कोई ना होए ते आके मैं अहले बैत कोल चलना, ते बंदा आखे वो कुर्सियां कोल चले हो तुसी। बेगम घर ना होए, बच्चे घर ना होन, ते बंदा आखे मैं अहले बैत कोल चला, ते बंदे आखणगे जी घर जे हैं, साड़ी जुबान च जी घर जे। अपने जी जी करके ते जदों नबी अलैहिस्सलातु वस्सलाम दे जियां दी गल आउंदे फिर कहिंदे वो भी अहले बैत च शामिल। जदों मैं इस गल की वजाहत की ना कि अज़वाजे मुतहरात भी अहले बैत के अंदर, कहंदा लो मौलवी साहब मैनू अज पता लगा कि अहले बैत कहिंदे किनू ने। मैं तो आंदा हाँ कोई खास निशान है अहले बैत जिन्हों आंदे ने, ते ओदी वजह तो पहली सादी तारीफ है कि अहले बैत का माना हुंदा घर वाले। ते घर वालियां दी इब्तदा हुंदी है अहलिया तो। जिवें मेरा तुहाडा कोई शादी कार्ड लिखदा उहदे उत्ते लिखदे ने नाम लेके कि बिमा आहलो अयाल। आहल तो मुराद बीवी हुंदी है इत्थे इन्हां लफ्ज़ां तो, और अयाल तो मुराद बच्चे हुंदे ने। लेकिन एक बेवकूफ तबका है जिन्हों ने इस बात का इनकार किया। वो कहते ने अहले बैत के अंदर अज़वाजे मुतहरात यानी उम्महातुल मोमिनीन यानी नबी अलैहिस्सलातु वस्सलाम दियां बीवियां नहीं आउंदियां। जबकि अपने घर की जो गल आउंदी है फिर कहते जियां कोल चले हाँ तो जियां कोलों आए हाँ तो जियां नाल चले हाँ तो जी आ गए। अपने घर जी जी ते नबी अलैहिस्सलातु वस्सलाम दे घर दे बारे अंदर उन्हां दी जी खत्म हो जाती। अल्लाह साडी जुबान नूं दुरुस्त फरमा दे। अज दा जुमा जिहड़ा ना मैं तुहाडे कोलों पढ़वाना है। मैं 2 साल लैके ना रस्ते दे अंदर तकलीफ इन्नी सी ते तां पहुंचिया ते मैं इंशाअल्लाह अल्लाह दी रज़ा वास्ते इस वास्ते हाज़र होया कि बंदा घड़ी मुड़ी भी बीमार हो सकता है। जो बंदा ज़हन च ये बिठा ले ना अपने आप से कि चल मैं बीमार हाँ छुट्टी कर ला, तो हफ्ते बाद तो जुमा हुंदा तो बंदा एक दिन भी बीमार पै ले तो 15 दिन बंदा बीमार हुंदा। इस वास्ते मैं इस चीज़ नूं सामने रख के कि मैं अल्लाह दे फजल ओदी रहमत दे नाल जिहड़ी ड्यूटी की जिम्मेदारी लई है उन्होंने अल्लाह के फजल नाल पूरे तरीके दे नाल पूरियां करना है। अगों अल्लाह की रज़ा मिल जाए तो इस तो बड़ी बात कोई नहीं। अल्लाह तमाम बीमारां नूं शिफा अता फरमाए। सब तो पहली बात है कि नबी अलैहिस्सलातु वस्सलाम दे घर वालियां दी शान और मुकाम नूं जानना पेगा। फिर जाके पता लगेगा कि अहले बैत दा मुकाम की है
تے انہاں نو اسی اہل بیت کیوں کہنے ہاں؟ اور انہاں دے اہل بیت نہ ہون دے اوتے جڑے لوگ دلائل پیش کردے نے اسی انہاں دا رد کیوں کرنے ہاں یا انہاں دی رائے نو اسی کیوں قبول نہیں کردے؟ آئیے حضرات توجہ فرمائیے، اگر میں انہاں نو اہل بیت سکنا دے اندروں نکال دیواں، اللہ دی قسم اللہ دے قرآن دا بھی انکار ہوندا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان دا بھی انکار ہوندا ہے، تے اہل الحدیث پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کسے بات دا انکار کر سکدا؟ اللہ دے قرآن دی کسے بات دا انکار کر سکدا؟ اور جدو اللہ دے قرآن اور پیغمبر علیہ السلام دے فرمان نو کچھ نو من لیا جائے، کچھ نو اپنی مرضی نال چھوڑ دیتا جائے تو اللہ دی قسم دین دا کافی سارا حصہ خراب ہو جاندا ہے۔ اس واسطے سنیے انہاں ہستیاں دے بارے اندر جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے شان عطا فرمائیاں، اے مقام عطا فرمائے کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنی زمین دے اوتے سب تو عظیم ترین ہستی دے گھر دے اندر انہاں دا انتخاب فرمایا۔ اور ایک گل اور سنیا جے، نبی علیہ الصلوۃ والسلام اور حضرت ابراہیم علیہ السلام اللہ دے دو خلیل نے، اللہ دے دو پیارے نے، دیگر انبیاء نے انہاں دی ازواج مطہرات یعنی انہاں دے گھر آن والیاں بیویاں جڑیاں نے انہاں دے اندر محدثین دا خیال ہے مسلمان بھی ہے نے تے غیر مسلم بھی ہے نے، لیکن جناب ابراہیم خلیل علیہ السلام دے گھر دے اندر کوئی بیوی غیر مسلم نہیں آئی۔ انہاں دے نکاح دے اندر تسی کہو گے کیویں ہو سکدا کہ ایک نبی غیر مسلم نہ نکاح کر لے؟ قرآن دی ایک دلیل تو میں بات اگے چلانا چاہنا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ كَانَتَا تَحْتَ عَبْدَيْنِ مِنْ عِبَادِنَا صَالِحَيْنِ فَخَانَتَاهُمَا وَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلِ النَّارَ مع الداخلین۔ اللہ دے نبی نوح علیہ السلام تے نبی لوط علیہ السلام دا ذکر کر دیا، میرے رب نے فرمایا اونا دے گھر دے اندر میری ذات دا انکار کرن والیاں بیویاں دو موجود نے۔ حضرات اللہ دے پہلے نبی جیڑے نے اونا دے گھر دے اندر مسلم تے غیر مسلم بلا تفریق اونا دے نکاح دے اندر آ سکدی اصل اللہ ذوالجلال والاکرام نے میرے تواڈے پیغمبر علیہ السلام نو جو شریعت عطا فرمائی او دے اندر واضح حکم بنا دیتا، واضح اعلان کر دیتا، واضح اللہ ذوالجلال نے قانون بنا دیتا۔ فرمایا وَلَا تَقْتُلُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّا وَلَأَمَةٌ مُؤْمِنَةٌ خَيْرٌ مِّن مُّشْرِكَةٍ وَلَوْ أَعْجَبَتْكُمْ وَلَا تُنكِحُوا الْمُشْرِكِينَ حَتَّى يُؤْمِنُوا وَلَعَبْدٌ مُّؤْمِنٌ خَيْرٌ مِّن مُّشْرِكٍ وَلَوْ أَعْجَبَكُمْ أُولَئِكَ يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے نے سونیا محبوبہ وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّا، کسی مشرکہ بی بی دے نال نکاح نہیں کرنا حتیٰ کہ وہ بی بی مسلمان ہو جاوے، حتیٰ کہ وہ مومن ہو جاوے۔ وَلَا تُنْكِحُوا الْمُشْرِكِينَ حَتَّى يُؤْمِنُوا، تے کوئی مشرک بندے دا مومنہ عورت دے نال نکاح نہیں کرنا جب تلک وہ مسلمان نہ ہو جائے۔ اللہ
اللہ اللہ پہلی گل لے وے کہ پہلے نبیاں دا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ازواج مطہرات دا فرق ہے وے کہ پہلے نبی جڑے نے انہاں دے گھر دے اندر مسلمان تے غیر مسلم دوئے آباد نے، لیکن آمنہ دے لال علیہ السلام دے گھر دے اندر کوئی مشرکہ بی بی نہیں آ سکتی، کوئی غیر مسلم بی بی نہیں آ سکتی۔ اور قرآن دا دوسرا اصول توجہ دے نال فرمایا جے سماعت کرے آجے، اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ قرآن سنتے جی کردا جی تے ادھر والے بندے سوچی پے نے کہ پتہ نہیں اج کی بننا ہے، قرآن ہی سنانا انشاءاللہ تانوں، لیکن تہاڈی نال حوصلہ افزائی تے کم از کم ہونی چاہیے نا۔ جے تسی آکھو آ ٹھیک گل ہے مول صاحب ٹھیک ہے، پھر 4-5 باری میں بھی سر ہلا چھڑنا، تسی بھی ہلا لو میں بھی ہلا لینا، گل اس طرح برابر ہو جائے گی۔ لیکن انج نہیں کرنا، کئی بندے سبحان اللہ کہندے، کئی سوچی پے، کئی نال نال سوندے نے پے، سونا نہیں بھئی جاگ کے بہنا، تساں کیڑا کوئی کھانسی دا شربت پیتا جڑا تسی سونا ہے، سون والی گل جڑی ہے بھی نہیں ہونی چاہیے۔ قرآن پوری توجہ دے نال تاکہ میں گل اپنے وقت تے اپنے پورے انداز نال سمجھا سکا۔ قرآن کی آندا ہے؟ قرآن آندا ہے جڑے خبیث لوگ نے انہاں واسطے خبیث بیبیاں، جڑے بد نصیب لوگ نے انہاں واسطے بد نصیب بیبیاں، لیکن جڑے نیک لوگ نے پاکیزہ لوگ نے الطیبات للطیبین، پاک لوگاں واسطے پاکی بیبیاں تے پاک مرداں لی پاک عورتاں، پاک عورتاں لی پاک مرد تے پاک مرداں واسطے پاک عورتاں۔ میرے رب دا اصول تے میرے رب دا قانون ہے، اس واسطے کائنات دے لوگو جڑا بندہ امہات المومنین دے بارے اندر بد زبانی کردا وے، جڑا بندہ امہات المومنین دے بارے اندر زبان درازی کردا، مینوں اللہ دی عزت دی قسم دے، اللہ دے قرآن دے اس اصول دے مطابق او بندہ آمنہ دے لال علیہ السلام دی عزت تے بولدا وے، او اللہ دے پیغمبر علیہ السلام دے بارے اندر بکواس کردا ہے، پیغمبر علیہ السلام دی توہین کردا ہے، کیونکہ میرے رب دے قرآن دا اصول ہے وے، اور قرآن نے آسمان والے رب دیاں بولیاں نو بیان کیتا ہے۔ الطیبات للطیبین، پاک عورتاں جڑیاں پاک مرداں واسطے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان تے مقام اینی زیادہ ہے، پوری کائنات دی عزت والے، پوری کائنات دی نفاست والے، پوری کائنات دی پاکیزگی والے ایک پاسے اول، کلے آمنہ دے لال علیہ السلام ایک پاسے اول، اور ساری کائنات دے لوگ بھی مل کے میرے آقا دی عظمت دا مقابلہ کر سکدے؟ میرے پیغمبر دی عصمت دا مقابلہ کر سکدے؟ میرے پیغمبر دی طہارت دا مقابلہ کر سکدے؟ تے اسی طرح اس بات نو ذہن دے اندر بیٹھا لے، جویں آمنہ دے لال علیہ السلام کائنات دے اندر منفرد نے، اسی طرح پیغمبر علیہ السلام دی ازواج مطہرات بھی منفرد نے نال۔ اللہ دے قرآن نے اس بات دی تصدیق میں کیتی ہے، فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے نبی دیو بیویو یا نساء النبی لستن کا احد من النساء، اے نبی دیو بیویو تواڈے ورگی ایک بھی بی بی نہیں جے، تواڈا تے دوسریاں بیبیاں دا بڑا فرق ہے۔ لستن کا احد من النساء، عورتاں دے اندروں تواڈے نال دی کوئی عورت ہور ہے ہی کوئی نہیں، یعنی میرے پیغمبر دیاں بیویاں پاک باز ترین
طیبات میرے پیغمبر دی اہلیہ. اور اللہ دے قرآن نے 22 سپارہ سورہ احزاب اللہ نے یہ بھی اعلان کر کے تصدیق کی تھی ہے کہ اونا عورتہ جیسی اور عورت ہے ہی کوئی نہیں. اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوبہ سے نفیس ترین عورتہ دا انتخاب کیتا ہے. اللہ اللہ اللہ. اور اونا دی عظمت فضیلت درجہ اے وے اونا نو کیوں اللہ نے منفرد بنایا وے. اللہ نے کیوں اونا نو جناب اعلیٰ ترین اوے دلاں والیاں نو چن کے پیغمبر دے گھر دے اندر بٹھایا ہے. اصل دے اندر گل اے وے اللہ دے قرآن دا اصول اے وے نا النبی اولا بالمومنین. ٹھلے نہ پہ آجے ٹھلے نہ پہ آجے. اللہ دے قرآن دیاں بارشاں میں کوشش کرانگا ہندیا رہل. اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم. واہ مولا تو کیسیاں شانہ عطا کیتیا کیسیاں عظمتاں تے کیسے مقام عطا کیتے. مینوں اللہ دی عزت دی قسم ہے کیوں اسی مجبورا انہاں دی عصمت واسطے کیوں اسی مجبورا انہاں دی عزت وقار واسطے. میرے رب نے قرآن دے اندر اعلان جو فرما دیتا وے فرمایا وازواجہ امہاتہم. اے مومنو گل سن لو تہاڈیاں جاناں دے نالوں زیادہ نبی علیہ السلام دی جان تانوں پیاری ہونی چاہیے. اپنے معاملات نالوں زیادہ تانوں نبی علیہ السلام دے معاملات زیادہ پیارے ہونے چاہیے. اپنی جان نالوں زیادہ اپنے نبی دی جان نو تسی ترجیح دیا کرو. تے دوجی گل اے وے وازواجہ امہاتہم آ جڑیاں اس نبی دیاں بیویاں وازواجہ امہاتہم تے جڑیاں اس پیغمبر دیاں بیویاں نے پیغمبر دیاں اہلیہ اہل نے امہاتہم او تواڈیاں ماواں نے. تے اپنی ماں دے بارے اندر کوئی بندہ غیرت مند گل سن سکدا ہے؟ اللہ نے سانو غیرت ایمانی عطا فرمائی. اسی برملا اس بات دی جرت دا اظہار کرنے کہ وہ ساڈیاں ماواں نے اور اللہ دی رحمت دے نال اونا دی عزت واسطے ساڈی اگر جان جاندی ہے تے چلی جائے رب اکبر دی قسم ہے کسے شاہ دی کوئی پرواہ نہیں. اسی غیرت مند امتی ہاں. اسی اپنی ماواں دا دفاع ہر محاذ سے کرانگے ہر لحاظ نال کرانگے ہر انداز نال کرانگے. اگر اونا دی عزت اور عصمت واسطے اولاد قربان کرنی پہ کوئی پرواہ نہیں. اگر مال قربان کرنا پہ کوئی پرواہ نہیں. جان قربان کرنی پہ کوئی پرواہ نہیں. قیامت والے دن صرف ایک ہی لالچ ہے کہ پیغمبر علیہ السلام عہدے کوثر تے کھڑے ہون ہاتھ دے اندر جام پھڑیا ہوئے آواز دے کے کہنے میرے امتی آ جا تو میرے گھر دی پہرے داری دے اندر اپنی جان قربان کر کے آ گیا ہے میں تینوں اپنے ہتھاں دے نال جام کوثر پلا دینا. مینوں اللہ دی عزت دی قسم ہے اے دے نال ہور زیادہ خوشی ہو ہی نہیں سکتی. قرآن نے انہاں نوں امہات المومنین آکھیا ہے. قرآن نے مومنہ دیاں ماما آکھیا ہے. اللہ ذوالجلال والاکرام نے انہاں نوں اے منزلت عطا فرمائی ہے انہاں نوں اے مقام عطا فرمایا ہے. فرمایا وازواجہ امہاتہم اے مومنو او تواڈیاں ماواں نے. اور اپنی ماواں دے بارے اندر جڑے لوگ بد زبانیاں کردے نے او کدی حلال دے ہوندے جڑے ماواں نو نہ بخشن انہاں دا پھر حال پتہ کی ہوندا ہے. تھاں تھاں تے ذلیل ہوندے نے تے جگہ جگہ تے اپنے آپ نو کٹ دے پٹ دے. اے انہاں دی سزا ہوندی ہے. جیڑا بھی ماں دا نافرمان او دے سر تے جتیاں وجدیاں. ماں دیاں نافرمانیاں تے ماں دے نال بدتمیزی اے کرنی صحیح دی عقل مند بندے کر دے تے جیڑا ماواں نال
بدتمیزی کرے، انہاں دے بارے غلط بیانی کرے، غلط زبانی کرے، او عقل مند ہو سکدا، باشعور ہو سکدا، حلال دا؟ اس گل تے پکیا رہا جی، ہن مینوں کلے نو نہ رکھیا۔ توجہ فرما لو ہن ذرا، اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر جڑی بات فرمائی ہے او دی اگے تصدیق بھی فرما دیتی ہے، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، صرف اتنی بات ہی نہیں بلکہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سونیا محبوبہ اعلان کر کے انہاں لوگاں نو کہہ دیو نا کہ تواڈے واسطے ضروری ہے وے کہ تسی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر والے انہاں دی عزت، انہاں دا احترام گھر دے معاملے دے اندر بھی کرنا ہے، تے جدوں پیغمبر علیہ السلام دنیا تو چلے جان پھر تواڈے واسطے انہاں دے بارے اندر حکم ہو نہیں جڑا عام عورتاں دے بارے اندر حکم ہوندا ہے، ایویں زبانی کلامی نہیں نا، جویں روحانی طور تے اے لوگ جناب اپنے استاد دی بیوی نو ماں کہہ دیندے نے، لیکن استاد دی بیوی جڑی ہے او ماں ہون دے باوجود اگر استاد فوت ہو جاندا یا انہوں طلاق دے دیندا ہے، اے شاگرد دے نال نکاح کر سکدا وے، اے نال نکاح دی اجازت ہے، لیکن ایتھے جڑا میرے رب نے اصول قائم فرمایا ہے قرآن کی آمدہ ذرا سنیا جے، یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناء ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستانسین لحدیث ان ذلکم کان یؤذی النبی فیستحی منکم واللہ لا یستحی من الحق وَإِذَا سَأَلْتُمُونَ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ وَمَا كَانَ لَكُمْ أَنْ تُؤْذُوا رَسُولَ اللَّهِ وَلَا أَنْ تَنكِحُوا أَزْوَاجَهُ مِنْ بَعْدِهِ أَبَدًا وَلَا تَنكِحُوا أَزْوَاجَهُ مِن بَعْدِهِ أَبَدًا، فرمایا ایمان والیو میرے پیغمبر دے گھراں دے احترام دے اندروں پہلا احترام ہے، ایویں گھراں دے اندر داخل نہ ہو جایا کرو، اگر کھانے لی بلایا جاندا کھانا کھاؤ تے واپس چلے جاؤ، بیٹھ کے گپاں نہیں ماردیاں رہنا، بیٹھ کے جناب گلاں نہیں کردیاں رہنا، اللہ اللہ اور گل سنیا جے۔ اگلی گل میرے پیغمبر علیہ السلام نو رب نے کیا ہے، فرمایا انہاں لوگاں نو کہہ دیو پیغمبر علیہ السلام نو کسے معاملے دے اندر تسی تکلیف نہیں دینی، یعنی ازواج مطہرات دی تکلیف جیڑی ہے میرے پیغمبر علیہ السلام دی تکلیف ہے، اور اللہ ذوالجلال والاکرام کی فرماندے نے پہ فرمایا ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا، اے مومنو اے تہاڈیاں ہمیشہ لی ماواں نے، انہاں دے جدوں نبی علیہ الصلوۃ والسلام فوت بھی ہو جان تسی انہاں نال نکاح کر سکدے؟ اللہ دی زمین تے ایک او ماں جدا دودھ پیتا ہے یا جنہیں جنم دیتے یا جڑی باپ دے نکاح دے اندر آ گئے، دیگر رشتے جڑے نے او جڑے حرمت والے نے اونا تو علاوہ جڑا روحانی تعلق ہے، ایک عالم دین ہے، ایک استاد ہے، ایک پیر ہے، جڑے بھی رشتے دنیا دے جڑے اللہ نے حرام کیتے نے او دو تو علاوہ باقی سارے اونا دے نال نکاح ہو سکدا ہے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد کسے مومن نو اللہ نے اجازت نہیں دیتی کہ امہات المومنین دے اندروں کسے نال نکاح کر سکے۔ وجہ کی ہے؟ اے اونا دی عصمت ہے، اونا دی حرمت ہے کہ جڑا نبی دی حرمت دے اندر داخل ہو گیا، جڑا نبی دے اہل بیت دے اندر داخل ہو جے او دا تقدس ہے وے کہ وہ کسے امتی دے اہل دے اندر داخل ہو سکدا، اینی شان ہے اونا دا، اینا مقام، اینی عظمت۔ اور قرآن دا ایک اور مقام سنو، شان واضح کرا پھر بات اگے چلا۔ اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی
ازواج مطہرات دا کتنا خیال رکھیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نور فرماندے نے ترجی من تشاء منہن وتؤوی الیک من تشاء ومن ابتغیت ممن عزلت فلا جناح علیک ذلک ادنی ان تقر اعینہن ولا یحزن ویرضین. میرے رب فرماندے نے اس مقام دوتے سونیا محبوبہ وقت بڑا اختصار میں بڑے اشارے نال گل لگے چلاواں. فرمایا ذالک ادنا ان تقر اعینہن ولا یحزن ویرضین. سونیا محبوبہ انہاں دی اکھاں نو ٹھنڈیاں رکھنا وے. قرآن کی آندا پیا سونیا محبوبہ ان تقر اعینہن انہاں دی اکھاں نو ٹھنڈیاں رکھنا ہے. ولا یحزن انہاں نو پریشان نہیں کرنا. یحزن یعنی غم دی اندروں کسے قسم دی تکلیف نہیں دینی. فرمایا ویرضین تے سونیا انہاں نو راضی رکھنا میں. رب کہہ رہے نے سونے پیغمبر علیہ السلام کنہ دے بارے اندر امہات المومنین دے بارے ازواج مطہرات دے بارے اندر تے اللہ ذوالجلال والاکرام نے ایک ایوی منصب عطا فرمایا جس منصب دے بارے اندر آج لوگ عجیب قسم دی بحث دا شکار ہو گئے, عجیب قسم دے فتنے دا شکار ہو گئے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اسی انکار نہیں کر دے کہ دی اندر حسنین کریمین نہیں آندے. اسی کدی انکار نہیں کر دے کہ دی اندر حضرت علی نہیں آندے. اسی انکار نہیں کر دے دی اندر حضرت فاطمہ زہرا نہیں آندیا. لیکن اللہ دی قسم جیڑا بندہ ہے کہ دی اندر امہات المومنین نہیں آندیا انہیں قرآن نو سمجھے ہی کوئی نہیں, انہیں قرآن نو پڑھے ہی کوئی نہیں. قرآن دا پورا رکوع پڑھ کے دیکھو, قرآن دا پورا رکوع سورہ احزاب ہے اور سورہ احزاب دا چوتھا رکوع تو شروع ہوندا پہ. پورا رکوع اللہ ذوالجلال والاکرام نے اے دی اندر گالی بناتے ازواج رسول دی فرمائی, اور کسے دا ذکر ہی کوئی نہیں. آؤ ذرا قرآن سنو پھر میں بات اگے چلاواں. اللہ ذوالجلال والاکرام نے رکوع دی ابتدا کیتی ہے لفظاں نال. فرمایا یا ایھا النبی قل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما. فرمایا اے نبی دیو بیویو یا ایھا النبیو کل ازواجک سونے محبوب کو موریا ہے اپنی ساریاں بیویاں نو کہہ دیو اگر تواڈے دل دی خاص تیار دنیا دا مال مل جائے تے فرمایا دنیا دا مال لے لو تے اپنے اپنے گھراں نو چلیاں جاؤ, میں تانوں اچھے طریقے دے نال چھوڑنا وا. اور اگر تہاڈا ارادہ اللہ تعالی دی رضا تے اللہ دے نبی دی خوشنودی ہے, اللہ نو راضی رکھنا چاہندی آؤ, آخرت دا تہاڈا اگر ارادہ وے پھر اللہ پاک نے اعد للمحسنات منکن اجرا عظیما. تہاڈے اندروں جڑے نیکی کرن والے نے انہاں واسطے بڑا بہترین اجر تیار فرمایا ہے. اللہ ذوالجلال والاکرام نے تیسری آیت اندر فرمایا یا نساء النبی من یات منکن بفاحشۃ مبینہ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا. اللہ ذوالجلال فرماندے نے اے نبی دیو بیویو یا نساء النبی اگر تہاڈے اندروں کو غلطی کرے گا او دی غلطی دی سزا ڈبل ہوئے گی. اگے میرے رب فرماندے نے ایسے جناب گل نو اگے چلا کے آندے نے وَمَن یَقْنُتْ مِنکُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَآتَدْنَا لَهُمْ
رزقن کریما۔ فرمایا اگر تواڈے اندروں کو نیکی کرے گا تے تواڈیاں نیکیاں دا اجر بھی دوہرا ہوئے گا، اگر تسی غلطیاں کرو گیاں تے تواڈے کول کوئی سرزش ہو جائے گی او دا جرم بھی ڈبل ہوئے گا۔ تسی اینے اعلیٰ مقام والی آو، اگر تسی نیک عمل کر دیاں تو اے دا اجر بھی تانوں ڈبل ملے گا۔ اگے میرے رب نے پھر ہی انداز اختیار کیتا، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ میرے رب فرماندے نے اے نبی دیو بیویو، اے نبی دیو عورتوں، تواڈے ورگی عورت کوئی نہیں، اے نماز قائم کریا کرو، اللہ دے کولو ڈریا کرو، اچھے امداد نال گفتگو کریا کرو، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ آج میں جاہلیتیاں عورتاں نکل دیاں اپنے گھروں بے پردہ نہیں نکلنا۔ اللہ ذوالجلال والاکرام دے ایک ایک لفظ تے غور کریں گا نا تے سارے دے سارے الفاظ ازواج مطہرات نو جناب خطاب کر دینے پہ اے مومنہ عورتوں تسی اپنے گھراں دے اندروں یعنی ازواج مطہرات یا نساء نبی، اے نبی دیو بیویو، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ۔ جاہلیتیاں عورتوں وانگو نہیں نکلنا، نماز قائم کرنی ہے، زکات دینی ہے، اللہ اور اس رسول دی اطاعت کرنی ہے۔ تے نال اگلے لفظ کی نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اگر اس لفظ اس جملے نو اے آیت پوری بھی نہیں، آیت دا آدھا حصہ ہے، اینو وچوں کسے دوسرے پاسے لے جائیں تے قرآن دے اصول دے بالکل خلاف۔ پچھلی آیتاں بھی ازواج مطہرات دے بارے اندر تے اگلی آیت دے اندر بھی میرے رب نے کی فرمایا، وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ ایتھے بھی مؤنث دا صیغہ ہے، ایتھے بھی ازواج مطہرات نو مخاطب، اگے بھی پیچھے بھی قیام دے اندر ڈنڈی مار کے جائیں گا تے جائیں گا کتنی کیویں کڈیا جا سکتا ہے؟ قرآن نے بیان فرمایا، قرآن دے اصولات تے غور کر لو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے بھی ازواج مطہرات اہل بیت نال انہاں نو مخاطب کیتا ہے۔ قرآن دا ایک اور مقام ہے، اللہ ذوالجلال والاکرام دے نبی حضرت ابراہیم علیہ السلام تشریف فرما، اللہ پاک دی طرفوں ملائکہ آئے نے، اللہ دی طرفوں فرشتے آئے نے، انہاں دے سامنے کھانا پیش کیتا گیا ہے، کھانا انہاں نہیں کھادا۔ ابراہیم علیہ السلام پریشان ہوئے، آکھیا سی اتو بشرا وچوں نوریاں، اتو بشرا وچوں ویکھ لو ہن میں نہیں کہندا قرآن آندا، کئی کہندے نا ساتھی، نہیں جی نبی علیہ الصلوۃ والسلام اتو بشر نے وچوں نور نے وچوں، تسی نہیں کدی سنے؟ بول دے نہیں جی کہ ڈر دے؟ قرآن آندا ہے کھاندے کوئی نہیں، تے ابراہیم علیہ السلام فرماندے کھاندے کیوں نہیں جے؟ لا تصل الیہ ناکرہم واوجس منہم خیفہ قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط۔ آندے نے اسی نہیں کھاندے، کیوں نہیں جے کھاندے؟ اسی تو بشراں وچوں بشراں دی شکل چ بن کے آئے سن۔ ابراہیم علیہ السلام نو نہیں پتہ لگیا کہ
اتوں کی نے تے وچوں کی نے، تے ہن پیراں دیاں بلیاں نوں بھی پتہ لگ جاندا ہے اتوں کی نے وچوں کی، اینے وہابی نے تے اینے این۔ بہرحال گل میری کتے کھلر نہ جائے، میں گل مکانا چاہنا، انہوں نے حضرت ابراہیم علیہ السلام نو بشارت دیتی ہے، تے قرآن آندا ہے گھر والی نے بڑا تعجب کیتا، ہن کیڑا ویلا ہے، ہن کیڑا ویلا ہے پتراں دا؟ بڈھے بارے کو بابا ویاہ دا نام لے تے پتر آندے نے سانوں ہن گھروں کڈانا۔ کل دی گل ایک بی بی میرے کو آکھن لگی فلانے حاجی صاحب میں نام نہیں لینا، تانوں کیڑا پتہ، بار تقریراں یوٹیوب تے چل جاندیاں تو پھر پتہ لگ جاندا ہے۔ وہ آ کے آکھن لگی ساڈا ابا ہن ویاہ دے پاسے ٹریا تے اللہ دا واسطہ انہوں کو سمجھاؤ، میرے بھرا باہر نے کہندے اسی پھر پاکستان کوئی نہیں آنا۔ تے بابے نو بڈھے بارے اولاد دی خوشخبری ملے تے انہیں بھی تے پریشان ہونا اسے معاشرے دے اندر۔ تے مائی صاحب آندیاں نے آلے دو آنا عجوزن وہذا بالی شیخا ان هذا لشیء عجیب۔ کہندیاں نے اے ایس ویلے ایس عمرے اولاد اے تے گل ہی نہیں بندی۔ تے اللہ ذوالجلال والاکرام دے فرشتے کی آندے نے، اور صرف مسلمانہ دا ہی عقیدہ اے نہیں کہ گھر والے اہل بیت ہوندے نے، عقل مند لوگاں دا ہی صرف فیصلہ نہیں، اللہ دے پیغمبر دے ہی صرف فیصلہ نہیں، بلکہ رب دے فرشتیاں دا بھی یہی فیصلہ ہے۔ آندے نے قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ ایک کلی بیوی ہے، اینا دی اجے اولاد بھی، بیٹے دی تے خوشخبری دیتی جا رہی، جیڑے کڈ کے باہر بیٹھے اب بزرگاں نو دسو جرا جمعہ ہو چلا، جیڑے گھروں کڈ کے بیٹھے توجہ میرے وال فرماؤ، اٹھ پیندے نے تسی سارے انہاں ول ویکھن لگ پے، توجہ میرے وال فرماؤ، اجے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد کوئی نہیں، کلی بیوی ہے تے کلی بیوی نو فرشتے کی آکھیا اہل البیت۔ ہن گل سمجھ آئی کہ کوئی کلی بیوی نو اہل بیت کیا جا سکتا ہے؟ اور گل سنو، جے بیوی نہ ہوئے یا انج کہو ماں نہ ہوئے تے بچیاں دا وجود ہوندا ہے؟ ماں ہوئے گی تے بچے ہون گے، ماں ہوئے گی تے گھر دا سلسلہ چلے گا۔ کلے بندے دے گھر دے اندر کدی کچھ ہویا؟ اے کیڑے پاسے تر پئی ہے قوم؟ اللہ ہدایت نصیب فرما۔ قرآن دے اندروں جے میرے کو دو دلیلہ بڑی لمبیاں باقی سے، لیکن میں گل مکا دینا ٹائم ہو گیا۔ اشارہ نہیں ہے کہ نبی علیہ السلام نے بھی ازواج مطہرات نو اہل بیت آکھیا۔ صحیح البخاری دے اندر روایت کتاب التفسیر دے اندر اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے اتے جدو تومت لگی ہے نا تو نبی علیہ السلام نے بڑی لمبی بات ہے لیکن میں صرف اپنے مطلب دی گل کر لگا، ممبر تے جلوہ گر ہوئے کئی دنوں تو بعد تے آقا علیہ السلام فرماندے نے یا معاشر المسلمین، اے مسلمانہ دی جماعت، من یعذرنی من رجل وقد بلغنی اذاہ فی اہل بیتی۔ نبی علیہ السلام نے حضرت عائشہ دے بارے اندر فرمایا کہ کون ہے مسلمانہ دے اندروں ممبر تے کھڑیا ہو کے، آقا علیہ السلام نے ممبر تے جلوہ گر ہو کے فرمایا کہ کون ہے جیڑا منو اس بندے دے کولو بچائے، او دی تکلیف کولو بچائے جیڑی تکلیف قد بالغنی آذاہ فی اہل بیتی، جدی تکلیف میرے گھر تک را پہنچ گئی، میرے اہل بیت یعنی حضرت عائشہ رضی اللہ تعالی۔ صحیح البخاری کتاب و تفسیر دے اندر قرآن پاک دی سورہ نور دی چند آیات دی تفسیر او دے اندر موجود ہے، او دے اندر روایت ہے نا لفظہ دے لفظ۔ صحیح مسلم دے اندر نبی علیہ السلام نے حضرت ام سلمہ دے نکاح تو بعد گئے، آقا علیہ السلام نے جا کے آکیا السلام علیکم اہل البیت ورحمت اللہ، کنانو حضرت ام سلمہ، حضرت ام سلمہ نو نبی علیہ السلام اہل بیت مخاطب کی۔ اسی طرح پیغمبر علیہ السلام نے ایک موقع دے فرمایا
کیف انتم یا اہل البیت، اہل بیت تہاڈا کی حال ہے؟ بڑا سادہ جہا لفظ ہے، سادہ جہا دا ترجمہ ہے، سادہ جہا لفظ ہے۔ جے بندے نو اللہ عقل دے دے تے جے مور لا دیتی جائے پھر چنگیاں گلاں بھی سمجھ آؤندیاں، سچیاں گلاں بھی بندے نو سمجھ آؤندیاں، پھر بندے دا دماغ جیڑا ہے او دے تے فطور بھریا جاندا ہے، او دے دل تے مور لا دیتی جاندی ہے، او دے دماغ تے مور لا دیتی جاندی ہے، نہ او دے تے رب دا قرآن اثر کردا ہے، نہ او دے تے نبی علیہ السلام دا فرمان اثر کردا ہے، او دے تے پھر تیسری شے کوئی اثر کردی ہے جیڑی کوئی رنگ پرنگی ہوئے تے اونوں بنا کے تسلی نال پھیریا جائے، پھر او دے تے دم کیتا جائے، پھر او دے سارے جالے ٹوٹدے نے۔ اللہ تعالیٰ سارے دے دل و دماغ صاف فرما دے۔ اللہ تعالیٰ سانو امہات المومنین دی عزت عصمت انہاں دی شان انہاں دے مقام نو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ بقول قولی ھذا استغفر اللہ ولکم اجمعین وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔